تو ان مسائل ہو گیا ہے تو انہوں نے واسطے ایک بار دروشی ایک بار نوشی پہ اندر واپسی پڑھو پھر دعا دے اللهم صل على سيدنا مولانا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم مولانا صلى الله عليه وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الله تعالى المتهم محمد سيد الكونين والثقلين والفريقين من نور ومن نجم يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر أم مغرق خذ يدي ساحل لنا أشكالنا غریبم یا رسول اللہ غریبم ندارم در جہاں جستو حبیبم مرض دارم زیسیاں لا دعائے مگر الطاف توبہ شد طبیبم برین اعظم کے ہستم امت تو گناہگارم ولیکن خوش نصیبم الہی آسیم استغفر اللہ توی فریاد رس الحمدللہ یا الہ العالمین تیری توفیق کے دنال جو محفل کیتی ذکر کیتا تیرا یا اللہ تیرے محبوب دا تیرے نیکوکار جانا ذکر کیتا یا اللہ درود شریف صلاۃ والسلام حضرت عام سب چیز یا اللہ تیری رضا واسطے تیری بارگاہ پیش کرنے قبول و منظور فرما سب چیز اور جو میں نے جو بھی کلام پڑھی گئے یا اللہ وہ بھی شامل کر کے یا اللہ اور دو بچیاں جو بھی ختم شریف واسطے انہوں نے رکھا وہ بھی شامل کر کے سب چیزاں یا اللہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم پاک بار بار توفتاً ہدیتاً نظرانتاً عقیدتاً محبتاً قبول و منظور فرما سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم وسیلہ جلیلہ عظیمہ کریمہ دے نال تمام انبیاء علیہ السلام اپنا دی امتاں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے والدین کریمین چچا سیدنا امیر حمزہ سیدنا عباس رضی اللہ عنہ پنجتن پاک بارہ امام شہداء کرام ازواج مختارات اہل بیت اطہار صحابہ کرام صحابیات تابعین تبع تابعین امامین صالحین صدیقین شہداء تمام اولیاء کرام تمام سلسلہ دے بزرگ سلسلہ عالیہ قادریہ چشتیہ کلندریہ سہروردیہ ابوالعلیہ جہانگیریہ جلوہ نمائیہ اور سلسلہ نقش بندیہ جتنے بھی سلاسل طریق کرنے انہوں نے جتنے بزرگان دین یا اللہ سب درجہ بدردہ پیش کے تک قول و منظور فرما یا اللہ جمیل مومنین جمیل مومنات جمیل مسلمین جمیل مسلمات یا اللہ سب نسوا پیش کے تک یا اللہ قول و منظور فرما یا الہ العالمین حاضرین دے اور خاص طور پہ بابا احمد علی اور جنہوں نے تمام کیتا لنگر دا یا انہوں نے والدین یا اللہ انہوں نے خصوصی طور پہ احمد علی نے ثواب پیش کیتا یا اللہ انہوں نے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ انہوں نے گناہ انہوں نے نیکیاں تبدیل فرما دے یا اللہ ساڑی دعا ساڑے ہاتھ اٹھے یا اللہ تیری پاک بارگاہ دے ساڑی دعا انہوں نے حق قبول فرما یا اللہ انہوں نے جنت انہوں نے قبر نو جنت باغاں سے باغ بنا دے یا اللہ نور نہ منور فرما دے حد نگاہ تک وسیع فرما دے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا دیدار اور شفاعت نصیب فرما ہر آن علیہ منزلہ آسان فرما یا الہ العالمین ساڑے سب دے جو بھی کوئی فوت ہویا یا اللہ ماں باپ بیوی بچے بہن بھائی زیور کا رشتہ دار یا اللہ جو بھی کوئی ساڈا فوت ہویا سب دے یا اللہ انہاں دی سب دی روحاں ثواب پیش کیتا یا اللہ سب دی مغفرت فرما کے درجات بلند فرما یا اللہ انہاں دی قبراں تے تا قیامت کروڑا رحمتاں نازل فرما جمیل مومنین جمیل مومنات جمیل مسلمین جمیل مسلمات جتنے بھی کلمہ گو حضور پاک صلی اللہ علیہ وسلم دے امتی فوت ہو چکے سب نے ثواب پیش کیتا یا اللہ اپنے محبوب پاک صلی اللہ علیہ وسلم دی تمام امتوں بخش یا اللہ سارے سب دے گھراں وچ خیر و برکت عطا فرما رحمتاں برکتاں دا نزول فرما ہر قسم دی نوستاں بیماریاں پریشانیاں دور فرما ہماری آنکھیں منور دل حقیقت آشنا کر دے الہی حقائق اشیاء کا علم عطا فرما جیسی کہ وہ یا اللہ ہر قسم دے علوم و معارف اسرار و فیضان ظاہری باطنی روحانی جسمانی علم لدنی علم خاص علم مکاشفہ کشف پور کشف قلوب عطا فرما یا اللہ ساڈیاں بیویاں ساڈے بچے ساڈے بچیاں دے بچے یا اللہ بہناں بھائی رشتہ دار یا اللہ میرے مرید انہاں دی پوریاں فیملیاں یا اللہ جڑے بھی ساڈے دوست پیار کرنے والے نے ساڈے ساتھی نے یا اللہ انہاں دی پوریاں فیملیاں سمیت سانو سب نو صالحین کاملین چو کر دے یا اللہ ساڈیاں قیامت تک آنے والی نسلاں نو صالحین کاملین چکا دے انہاں سب نو اچھا رہبر کامل مرشد عطا فرما اور یا اللہ ساڈے سب دا ساڈیاں نسلاں دا اسلام تے سانو زندہ رکھی خاتمہ ایمان تے فرمائی یا اللہ سانو ساڈیاں نسلاں نو دجالی فتنہ تو محفوظ فرمائی
ہر قسم دے نوستاں بیماریاں پریشانیاں یا اللہ دوستاں دے شرطوں یا اللہ دشمناں دے شرطوں مال دے شرطوں اولاد دے شرطوں یا اللہ محفوظ فرمائی یا اللہ تیری پناہ چاہنے یا اللہ ہر قسم دے شرطوں تیری پناہ چاہنے یا الہ العالمین جنہاں نے دعاؤں واسطے کیا یا اللہ انہاں دی حاجتاں پوریاں فرما یا اللہ جڑے بے روزگار نے انہاں نوں اچھا روزگار عطا فرما یا اللہ سب دی روزیاں وچ برکت عطا فرما یا اللہ جو بے اولاد نے انہاں نوں نیک صالح اولاد عطا فرما یا الہ العالمین جو صاحب اولاد نے انہاں دے اولاد نیک بنا یا اللہ جڑے بے گھر نے انہاں نوں اپنے گھر عطا فرما یا اللہ جڑے قرضدار ہیں انہاں دے قرضے دور فرما غیب چ اسباب پیدا فرما یا الہ العالمین جڑیاں بھی بچیاں بچے رشتے نہیں ہو رہے یا اللہ انہاں اچھے رشتے عطا فرما یا اللہ جڑیاں بیویاں بچیاں بیٹیاں جڑیاں پریگننسی چ انہاں واسطے آسانیاں پیدا فرما یا الہ العالمین سانوں منگنا نہیں آندا یا اللہ اپنی رحمت اپنی شان دے لائق کر کے عطا فرما یا الہی خیر گردانی بحق شاہ جیلانی یا اللہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی شفاعت اور دیدار نصیب فرمائی یا اللہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دست مبارک کے حوض کوثر دے جام عطا فرمائی یا اللہ جس دن قیامت والے دن کوئی سایہ نہیں ہوگا تیرے عرش دا سایہ ہوگا یا اللہ اپنے عرش دا سایہ نصیب فرمائی یا الہ العالمین بلا حساب و کتاب جنت الفردوس پانچتن پالا قرب نصیب فرمائی یا اللہ جنت اپنا دیدار اور سلامت عطا فرمائی الہی خیر گردانی بحق شاہ جیلانی یا اللہ اس بخشتے خیر و برکت عطا فرما یا الہ العالمین ساڈے شہراں تے ساڈے صوبیاں تے اپنی رحمت نزول فرما یا اللہ ملک پاکستان و امن و استحکام دا گہوارہ بنا لے یا اللہ اس ملک سے خوشحالیاں آ جان یا اللہ تنگ دستیاں دور ہو جان یا اللہ تمام عالم اسلام دی خیر فرما یا اللہ برما کشمیر فلسطین نے مسلمانوں کو آزادیاں نصیب فرما الہی خیر گردانی بحق شاہ جیلانی یا اللہ جنہوں نے اہتمام کیتا یا اللہ انہوں نے بھی حاجتاں پوریاں فرما یا الہ انہوں نے ہر مشکلہ پریشانی آسان فرما رحمت برکتہ فرما الہی خیر گردانی بحق شاہ جیلانی صلی اللہ تعالی علیہ وسلم خیر سیدنا مولانا محمد و علی و صحبہ اجمعین برحمتک یا ارحم